بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا ہے۔ یا ایھا الذین آمنوا اذا تداینتم بدین الی اجل مسمی فاکتبوہ ولیکتب بینکم کاتب بالعدل ولا یأب کاتب ان یکتب کما علمہ اللہ فلیکتب ولیملل الذی علیہ الحق ولیتق اللہ ربہ ولا یبخس منہ شیئا فإن کان الذی علیہ الحق سفیہا او ضعیفا او لا یستطیع ان یمل ھو فلیملل ولیہ بالعدل واستشہدوا شہیدین من رجالکم فإن لم یکونا رجلین فرجل وامرأتان ممن ترضون من الشہداء ان تضل احداہما فتذکر احداہما الاخری ولا یأب الشہداء اذا ما دعوا ولا تسأموا ان تکتبوہ صغیرا او کبیرا الی اجلہ ذلکم اقسط عند اللہ واقوم للشہادۃ وادنی الا ترتابوا الا ان تکون تجارۃ حاضرۃ تدیرونہا بینکم فلیس علیکم جناح الا تکتبوہا واشہدوا اذا تبایعتم ولا یضار کاتب ولا شہید وان تفعلوا فانہ فسوق بکم واتقوا اللہ ویعلمکم اللہ واللہ بکل شیء علیم۔ ایمان لیاون والیو، جدوں تسیں آپس وچ متھے ویلے تیکر قرض دا لین دین کرو، فیر اوہنوں لکھ لیا کرو۔ تے چاہیدا اے پئی اک لکھن والا تہاڈے وچ انصاف نال لکھے، تے کوئی لکھن والا انکار نہ کرے پئی اوہ لکھے، جیویں اللہ نے اوہنوں سکھلایا اے، فیر لازم اے اوہ لکھ دیوے۔ تے اوہ بندہ بول کے لکھوائے جیہدے ذمے قرضہ ہووے، تے چاہیدا اوہ اللہ کولوں ڈرے، جیہڑا اوہدا رب اے، تے اوہ مقروض اوہدے وچوں کوئی شے نہ گھٹائے۔ فیر جو جیہدے سر قرض اے بے عقل یا کمزور ہووے، یا اس قابل نہیں پئی آپ بول کے لکھوائے، فیر اوہدا مختیار انصاف نال لکھوا دیوے۔ تے تسیں اپنے مرداں وچوں دو گواہ شہادتی بنا لو۔ فیر جو دو مرد نہ ہون، فیر اک مرد تے دو عورتاں جنہاں نوں تسیں گواہاں چوں چنگا جانو۔ پئی دوسری دوہاں وچوں اک بھل جاوے، فیر دوہاں وچوں اک دوسری نوں یاد کرا دیوے۔ تے گواہ جدوں وی بلائے جان تاں اوہ انکار نہ کرن۔ تے مت اکتاؤ، معاملہ نکا ہووے تے بھاویں وڈا، اوہنوں مقررہ ویلے تیکر پئی تسیں لکھواؤ۔ اوہ اللہ نیڑے بہتی انصاف دی گل اے، تے گواہی لئی بہت درست طریقہ اے۔ تے بہتا نیڑے پئی تسیں شک وچ پوے، سوائے پئی تسیں ہتھو ہتھی دا سودا کرو، جنوں آپس وچ لیندے دیندے ہو، اوہنوں نہ لکھیا جاوے تے تہاڈا کوئی گناہ نہیں۔ تے جدوں تسیں آپس وچ تجارتی معاہدہ کرو تے گواہ بنا لیا کرو، تے کاتب تے گواہ نوں دکھ نہ دتا جاوے۔ تے جے تسیں اس طرح کرو گے تاں بے شک ایہہ تہاتوں نافرمانی ہووے گی۔ تے اللہ کولوں ڈردے رہو، تے اللہ تہانوں ایہہ حکم سکھلاندا اے، تے اللہ ہر شے دا پوری طرح جانو اے۔ وَإِن كُنتُمْ عَلَىٰ سَفَرٍ وَلَمْ تَجِدُوا كَاتِبًا فَرِهَانٌ مَّقْبُوضَةٌ فَإِنْ آمَنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ وَلَا تَكْتُمُوا الشَّهَادَةَ وَمَن يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ۔ تے جے تسیں سفر وچ ہو تے تہانوں لکھن والا کوئی نہ لبھے، فیر قبضے چ لئی کوئی شے گہنے رکھو۔ فیر جے تہاڈے وچوں کوئی دوجے تے اعتبار کر لوے، فیر جیس بندے تے اعتبار کیتا گیا ہووے، اوہنوں چاہیدا اے پئی دوجے دی امانت واپس پرتا دیوے۔ تے چاہیدا اے اپنے رب اللہ کولوں ڈرے۔ تے تسیں گواہی نہ لکاؤ، تے جیہڑا بندہ اوہنوں چھپائے گا تے بے شک اوہدا دل گناہگار اے۔ تے جیہڑے عمل تسیں کردے ہو، اللہ انہاں نوں پوری طرح جانن والا اے۔ لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير۔ اسماناں تے زمین وچ جو کجھ ہے سب اللہ دا ہی ہے۔ تے جو تہاڈے جیہاں وچ اے جے تسیں ظاہر کرو یا اوہنوں لکاؤ، اللہ تہاڈے کولوں اوہدا حساب لوے گا۔ فیر بخشے گا جنہوں اوہ چاہوے گا، تے جنہوں چاہوے گا عذاب دیوے گا، تے اللہ ہر شے تے پوری طرح قادر ہے۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا، غفرانك ربنا وإليك المصير۔ رسول ایمان لیایا اس ہدایت اتے جیہڑی اوہدے رب ولوں اوہدے تے نازل کیتی گئی، تے سبھے مومن وی سارے ایمان لیائے اللہ اتے، تے اوہدیاں فرشتیاں تے، اوہدیاں کتاباں تے، اوہدے رسولاں اتے۔ اوہ آکھدے نیں، اسیں اوہدے رسولاں وچوں کسے اک وچکار وی فرق نہیں کردے۔ تے اوہ آکھدے نیں، اسیں حکم سنیا تے من لیا، ساڈے ربا، اسیں تیری بخشش چاہندے ہاں تے اسیں تیرے ول ہی پرتر جان والے ہاں۔ لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت۔ ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ کسے نفس تے اوہدی برداشت توں ایڈ بھار نہیں پاؤندا۔ کسے جیہڑی نیکی کمائی اوہدے ہی لئی فائدہ ہے، تے جیہڑی اوہنے بدی سمیٹی اوہدا وبال وی اوہدے سر ہی ہے۔ ساڈے ربا، جے ساڈے کولوں بھل ہو جاوے یا اسیں کھنجھ جانیے، سانوں نہ پھڑیں۔ ساڈے ربا، تے ساڈے تے ایہو جیہا بھار نہ رکھیں جیویں توں ساڈے توں پہلاں لوکاں تے بھار رکھیا سی۔ ساڈیا ربا، تے جس بھار دی اسیں سہار نہیں رکھدے، اوہ ساڈے کولوں نہ چکوا، تے ساتھوں درگزر فرما، تے سانوں بخش دے، تے ساڈے تے رحم فرما۔ توں ہی ساڈا مولا ایں، سو کافر لوکاں دے مقابل ساڈی مدد فرما۔